مبارکہ تلاوت کی تھی کل بدعۃ ضلالہ و کل ضلالۃ فی النار. تو سرکار دو فرماتے ہیں کہ دین چ نویاں نویاں چیزاں داخل کرنے تو بچو. دین دی ہر نوی شے گمراہی ہے, دین دی ہر گمراہی جہنم کی طرف لے کے جائے. تو سیدنا علی مرتضیٰ رضی اللہ عنہ کے بارے سرکار دو عالم دے چچا زاد بھائی نے, حضرت ابو طالب دے آپ اولاد نے, اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے چھوٹی عمر سے سیدنا علی مرتضیٰ نے اپنے نام رکھے. تو حضرت علی مرتضیٰ نے سب تو پہلے سرکار دو عالم دے نال نماز ادا کی, اور بڑی عمر دے لوگاں وچوں سیدنا ابو بکر صدیق سب تو پہلے ایمان آندا, عورتاں وچوں حضرت خدیجہ رضی اللہ عنہ سب تو پہلے ایمان آندا, غلاماں چوں حضرت زید بن حارث نے, اور بچیاں وچوں سب تو پہلے سیدنا علی مرتضیٰ نے اسلام قبول کیا. سو آپ دی فضیلت اور مناقب سے سب تو پہلے بچیاں وچوں جنہاں لوگ اسلام قبول کیتا وہ سیدنا علی مرتضیٰ شامل نے. تو شروع دے وچوں ہی سرکار دو عالم دے نال آپ رہے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے آپ دی تربیت کی. اسلام دے ابتدائی دنوں دے وچ جڑے سرکار دو عالم نو دکھ تکلیفاں ملیاں, سیدنا علی المرتضیٰ بھی نال شامل رہے. اسلام دی خاطر آپ نے شروع وچ بڑی بڑی تکلیفاں برداشت کیتیاں. تو سرکار دو عالم دی دنیا تو جانے تو بعد بھی جڑے چار خلفائے راشدین نے, جنہاں سیدنا ابو بکر, عمر, عثمان و علی نے, انہاں وچ بھی سرکار دو عالم نے سیدنا علی المرتضیٰ نے شامل کرا دیا. تو حضرت علی المرتضیٰ کا بڑا مقام اور مرتبہ ہے. آپ دی فضیلت اور حضرت امام حاکم فرماتے ہیں کسی صحابی کی فضیلت اتنی حدیثاں نہیں جتنی سیدنا علی المرتضیٰ کی فضیلت ہے. تو صحیح مسلم شریف کے اندر سیدنا علی فرماتے ہیں کہ اس ذات کی قسم جس دانا چیڑ کے لوگوں نے رزق دیتا, آقا نے فرمایا کہ علی تیرے نال محبت وہی لوگ کرن دے جڑے فرمایا کہ مومن ہون دے, اور تیرے نال بغض وہی لوگ رکھن دے جڑے منافق ہون دے. سنت والجماعت نے فرمایا کہ سیدنا علی المرتضیٰ دے نال محبت کرنا, اہل بیت اطہار دے نال محبت کرنا, تو فرمایا کہ یہ سارے ایمان دا حصہ ہے. اس وجہ تو جڑیاں عقائد دے اوتے اہل سنت والجماعت دیاں کتاباں نے وہ بیان کیا گیا ہے کہ اہل بیت اطہار دے نال محبت کرنا سارے ایمان دا حصہ ہے. تو سیدنا علی المرتضیٰ دے نال بغض کرنا منافقت دی نشانی ہے. اس وجہ تو ایک گروہ ایندا بھی ہے جس نوں نسبی آکھیا جاندا ہے. نسبی وہ لوگ نے جڑے سیدنا علی المرتضیٰ نوں برا بلا دے نے, اور سیدنا علی المرتضیٰ دی شخصیت دے وچوں آپ نوں برا بلا آکھو دے وچوں نقص کڈدے رہندے نے, تو انہاں نسبی آکھیا جاندا ہے. تو اس وجہ تو سیدنا علی المرتضیٰ نے مسند امام احمد بن حنبل اور نہج البلاغہ کے اندر فرمایا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ علی تیری وجہ تو دو طرح دیاں لوگاں دوزخ دے اندر جانے. تو سیدنا علی نے پوچھا اللہ دے رسول کیڑے کیڑے لوگ؟ آپ نے فرمایا کہ ایک تیو لوگ جڑے تیری محبت جو بڑے اتنا لگ گیا. جڑی اس طرح دی مثالاں ملدی ہیں کہ لوگ سیدنا علی کو خدا دے لیول تک نعوذ باللہ لے گئے, وہ حضرت علی نعوذ باللہ باقی سارے صحابہ تو بلند سمجھتے ہیں اور انہوں نے اللہ پاک کے مقام تک لے گئے. تو سیدنا علی نے فرمایا کہ آقا علیہ السلام فرمایا کہ دو طرح دیاں لوگاں تیری وجہ تو دوزخ چ جانے, ایک وہ لوگ جڑے تیری محبت چ بڑے اتنا لگ گئے, اور دوجے وہ لوگ جڑے تیری نفرت چ بڑے اگے لگ گئے. تو اہل سنت والجماعت الحمدللہ مشکار لے رستے دے اوتے نے. سیدنا علی المرتضیٰ دے نال نہ انہاں نو مقام تے کھڑدے نے کہ نعوذ باللہ نبیوں تو بھی اتنے مقام دیتا جائے اور صحابہ سارے تو ہی بلند مقام دیتا جائے. نہ اہل سنت والجماعت اس پاسے گئے نے, نہ اہل سنت والجماعت نسبیوں کی طرف گئے کہ آپ نال نفرت کی جائے, آپ نال بغض رکھا جائے. اہل سنت والجماعت کا درمیانی رستہ ہے کہ سرکار تو بعد صحابہ دے سب تو زیادہ مقام اور مرتبہ سیدنا صدیق اکبر دا, اس تو بعد سب تو مقام بلند اور مرتبہ سیدنا عمر فاروق دا, اس تو بعد سیدنا عثمان غنی دا, تے اس تو بعد سیدنا علی المرتضیٰ دا. صحابہ کرام اس رتبے دے اوتے گامزن نے. تو سیدنا علی المرتضیٰ دی اپنی شخصیت دیکھو ذرا, آپ دے اندر اتنی عجز آئی, اتنی آپ دے اندر سیدنا علی المرتضیٰ دے اندر عاجزی آئی. صحیح بخاری جی کی حدیث پاک ہے آپ دے بیٹے محمد بن حنفیہ رحمۃ اللہ علیہ ایک دن سیدنا علی المرتضیٰ دے کول بیٹھے, کچھ دن ابا جان رسول پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اس پوری امت دے وچ سب تو زیادہ مقام اور مرتبہ کدا ہے؟ تو محمد بن حنفیہ نے کہ میں دل سوچا کہ کدا بلا نام لے جائے. تو سیدنا علی المرتضیٰ نے فرمایا کہ میرے بیٹے سن لے, اس کائنات وچ رسول پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اس پوری امت دے وچ سب تو زیادہ مقام اور مرتبہ ابو بکر صدیق دا ہے. سبحان اللہ. تو آپ دے بیٹے آندے نے ابا جان سیدنا صدیق اکبر تو بعد اس امت دے وچ دوجے نمبر تے کدا سب تو زیادہ مقام اور مرتبہ ہے؟ تو سیدنا علی المرتضیٰ نے فرمایا کہ بیٹے رسول پاک صلی اللہ علیہ وسلم تو بعد سب تو زیادہ مقام اور مرتبہ ابو بکر صدیق دا, تے اس تو بعد عمر فاروق رضی اللہ تعالی. تو سیدنا محمد بن حنفیہ آپ دے بیٹے آندے نے کہ میں دل سوچیا ہون ہی نہ لینا سیدنا عثمان دا,
تے میں پہلو ہی انہاں کول اور سوال کرنا تو آپ دے بیٹے نے ابا جان اس تو بعد تے من تہاڈا ہی مقام اور مرتبہ ہے یعنی حضرت عثمان دا وچ نام کڈ کے تے انہاں فرمایا کہ اس تو بعد تے من تہاڈا ہی ہے تو سیدنا علی مرتضیٰ ڈھول آ کے بیٹھے آپ اٹھ کے بیٹھ گئے عاجزی دا عالم تک آپ نے فرمایا کہ نہ میرے بیٹے نہیں فرمایا کہ اس تو بعد سیدنا عثمان دا تے فرمایا علی دی کی گل کرنا ہے عام مسلمانوں دے وچ کام انسان ہی علی مقام اور عاجزی دا اندازہ لگاؤ تے سرکار دو عالم نے فضیلت و بیان کیتی ہے عقل حیران آندی ہے لیکن بیٹے نہ نے کہ بیٹے میں تے عام انسان دی طرح میری تے مثال ہے جکڑ ایک عام مسلمان ہوتا ہے یہ عاجزی دا عالم ہے لیکن مقام اور مرتبہ اتنا بلند ہے سرکار دو عالم نے سیدنا علی المرتضیٰ دے فضیلت اور مناقب دے اندر اتنی حدیثاں بیان فرمائیاں نے اتنی حدیثاں بیان فرمائیاں نے چند ایک آپ دی فضیلت دا اس تو بڑا اور اندازہ کی ہو سکتا ہے سرکار دو عالم نے اپنی بیٹیاں وچوں جڑی سب تو محبوب ترین آپ دی بیٹی ہے حضرت فاطمہ الزہرا سرکار دو عالم کول اس بیٹی واسطے مختلف صحابہ کرام نے رشتہ بھیجیا جڑا صحابی رشتہ بھیجے سرکار دو عالم فرمان اجے بیٹی دی عمر تھوڑی ہے جڑا کوئی صحابی رشتہ بھیجے آقا علیہ السلام فرمان کہ اجے میں کوئی سوچاں دا اتھوں تک کہ سیدنا علی المرتضیٰ نے رشتہ بھیجا سرکار دو عالم سوچے سمجھو بغیر ہی آپ نے رشتہ فرمایا آپ نے فوراً آقا علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ دا حضرت علی المرتضیٰ دا رشتہ کر دیتا فوراً تو یہ حضرت علی المرتضیٰ دا مقام وچ سب تو بڑی فضیلت ہے کہ حضرت فاطمہ الزہرا سرکار دو عالم دی لاڈلی بیٹی حضرت علی المرتضیٰ دے نکاح دے وچ اور آپ دی دوسریاں بھی بیٹیاں نے لیکن سیدہ فاطمہ الزہرا دا ایک خاص مقام ہے سرکار نے فرمایا کہ جدن دی کائنات بنی ہے ادن تو لگ کے کائنات ختم ہونے تک بڑے بڑے مرد آئے دنیا اتنے جڑے کامل ہوئے نے جنہیں عبادتاں کیتیاں اور اللہ پاک دی ہاں بڑے بلند مقام لے لیکن فرمایا کہ عورتاں وچ نریاں چار ہی ہوئیاں نے کائنات دے شروع تو لگ کے اختتام تک جڑیاں کامل ترین عورتاں ہوئیاں تو صحابہ نے پوچھا کیڑیاں آپ نے فرمایا کہ حضرت مریم عیسیٰ علیہ السلام دی والدہ ایک فرمایا کہ حضرت آسیہ فرعون دی گھر والی اور ایک فرمایا کہ میری بیوی حضرت ختیجہ اور چوتھی میری بیٹی حضرت فاطمہ الزہرا یعنی کہ کائنات پوری دنیا چار افضل ترین عورتاں کامل ترین عورتاں وچوں ایک حضرت فاطمہ جڑے حضرت علی المرتضیٰ دے نکاح دے اندر حضرت علی دی فضیلت اور بلندی دا اندازہ لگاؤ کہ کائنات دی آپ دے گھر وہ عورت ہے جڑی پوری کائنات دیاں کامل ترین عورتاں وچوں ایک عورت ہے وہ بھی کیوں نہ جدی والدہ بھی کائنات دی کامل ترین عورت ہے سبحان اللہ تو حضرت علی المرتضیٰ دی فضیلت دا سب تو بڑا اندازہ اتوں لگیا جاتا ہے کہ سرکار دی بیٹی آپ دی سرکار فرماندے نے کہ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جس فاطمہ نے تکلیف دیتی کہ اس میں نے تکلیف دیتی تو سرکار دور میں حضرت فاطمہ نے اپنے جسم دا ٹکڑا قرار دیتا وہ حضرت علی المرتضیٰ دی زوجہ نے پھر سرکار دو عالم نے جدو معراج دی رات جدو سرکار دو عالم ہجرت کر کے مدینے گئے تو سرکار دو عالم نے صحابہ نے اکٹھیاں کیتا جڑے صحابی ہجرت کر کے گئے وہ بھی تے دوجے جڑے اوتھوں دے صحابی انہوں نے بھی تو سرکار دو عالم نے فرمایا کہ جڑے ہجرت کر کے آئے اپنا جان مال سب کو چھڈ کے آئے نے تو سرکار نے انسان کو فرمایا کہ ایک ایک بندہ تواڈے نال فرمایا کہ بھائی چارہ قائم کر چھڑنے ہاں تے رل مل کے ٹائم لگتا رہے گا اس نو آندے نے مواخات مدینہ مدینہ وچ جا کے سرکار نے مہاجرین کے انصار دے وچ ایک ایک بندے دا آپس بھائی چارہ قائم کر چھڑیا تو سرکار دو عالم صحابہ نے اکٹھیاں کیتی ہے 90 بندہ اکٹھا ہویا ہے 45 مہاجرین وچوں نے 45 انصار وچوں نے ایک ایک دا سرکار دو عالم آپس بھائی چارہ پہ کام کرتے ہیں یہ تو ایک مہاجر بلاندے نے یہ تو ایک انصار بلاندے نے فرماندے نے بھائی تسی آپے تہاڈا میں بھائی چارہ قائم پہ کرنا تسی براؤ آپس اور رل مل کے کام چلاؤ اس نو آندے نے مواخات مدینہ تو جدوں وہ کام شروع ہویا سرکار دو عالم بھائی بھائی بنا رہے ہیں تو جدوں یہ کام شروع ہویا تے سرکار دو عالم سیدنا علی فرماندے نے کہ علی کام یاد آیا بازار چ فلاں کام کر کے آ تو سیدنا علی دا بھی دل کی کہ میں نے بھی تے کسی دا بھائی بنا چھڈا تو سیدنا علی المرتضیٰ بازار کام چلے گئے جلدی نال گئے تے جلدی نال واپس آئے تاکہ کوئی نہ کوئی انصار بچیا ہوئے جتے میں بھی سرکار دو عالم بھائی بنا دے مستدرک الحاکم چودی سے تو جدوں آئے تے وہ کام مکمل ہویا 45 مہاجر 45 انصار دا گروپ بن گیا تو سیدنا علی آئے کام آ کے دسیا تے پھر جدوں ویکھیا سارے مکمل ہوئے تے صحابہ نے پچھالی 3 کتاب بنایا نے تو سیدنا علی رون لگ پے انہاں کہ اللہ دے رسول جدوں بھائی بھائی بنا رہے ہو میں تے بڑا جلدی گیا جلدی واپس آیا تاکہ میرا بھی تو کسی نال بھائی چارہ قائم ہو جائے میں بھی اکلوتا ہی میرا بھی کسی نال بھائی چارہ قائم ہوئے تاکہ میں بھی میرے بھی نہ صحیح ہوئے کہ اکیلا تے تسی اللہ دے رسول میری ہوندیاں سارے 45 بھائی بھی بنا چھڑے تے میں نہیں یاد کیتا تو سرکار دو نے فرمایا سیدنا علی آپ نے فرمایا کہ کیوں تو پریشان ہو رہے ہیں تو کیوں رو رہے ہیں فرمایا میں نے پتہ ہی
کہ تیری آدھے تک کام مک جانا ہے. فرمایا کہ میں نے نہیں کہ میں نے اگر بنانا ہوں تو میں تین فرمایا کہ کسی کا برا بنا کے بازار توڑتا. فرمایا میں تین آپ ہی بھیجا ہے کہ تیری آنے تک یہ سارا کام مک گیا ہے تے تیرے واسطے اے فرمایا حکم ہے انتا خی فی الدنیا والآخرہ علی المرتضان کملی والے دنیا اور آخرت جو اپنا برا بنا لیا. فرمایا کہ اس کو میں رکھیا ہے انتا خی فی الدنیا والآخرہ تو دنیا اور آخرت جو میرا برا ہے. تو سیدنا علی المرتضیٰ خوش ہو گئے. بڑیاں فضیلتاں سرکار دو عالم سیدنا علی دی فضیلت جو بیان فرمائیاں. صحیح بخاری چ حدیث ہے سرکار دو عالم خیبر فتح کرن گئے کتنے دن گزر گئے. جس صحابی سرکار دو عالم جھنڈا دین خیبر تے جدوں لڑائی ہوئے تے شکست ہو جائے فتح نہ ہوئے جڑا سب تو اہم قلعہ کموس او دے وچ مرحب جڑا خیبر دا سب تو تگڑا ترین پہلوان آئی او مرحب اس کموس قلعے دے اندر آئی او قلعہ فتح نہ ہوئے. سرکار دو عالم مختلف صحابن آپ جھنڈا دے کے فرمان صحابہ جان لیکن قلعہ فتح نہ ہوئے. تو صحیح بخاری شریف حدیث پاک کے مطابق آقا علیہ السلام نے عشاء دی نماز پڑھی. آپ نے فرمایا کہ انشاءاللہ کل عید دے بندے نے جھنڈا دینا ہے جدے نال اللہ تے اللہ دے رسول محبت کردے نے تے او اللہ تے اللہ دے رسول نال محبت کردے تے اللہ پاک نے جانیاں ہی کل او دے ہتھوں ساڈا قلعہ فتح کرا چھڑ. سبحان اللہ. تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ ساری زندگی گزر گئی کدی دل چ خواہش پیدا نہ ہوئی کہ آ جڑی سرکار دو عالم پہ گل ارشاد فرماتے ہیں میرے تے فٹ ہوئے. انہاں فرمایا کہ ساری رات دل وچ خواہش رہی کاش اے سرکار دو عالم جس صحابی دا پہ فرماندے نے کہ اللہ تے اللہ دے رسول نال او محبت کردے تے اللہ تے اللہ رسول او دے نال محبت کردے نے تے او دے ہتھوں اللہ کل جانیاں فتح دینی ہے. تو سیدنا علی عمر فاروق فرماندے نے ساری رات دلے دے اندر ہی حسرت رہی آس رہی کہ کاش سویر ہوئے سرکار دو عالم عمر دا نام لے کے بلا لیں. سبحان. تو انہاں فرمایا کہ ساری رات جاگ دیاں گزاری سویرے سرکار دو عالم نے فجر دی جماعت کرائی نماز پڑھ رہے تو آقا علیہ السلام نے اپنا چہرہ صحابہ کیتا. تو انہاں فرمایا کہ سارے صحابی اپنا سر اتنا بلند کرتے ہیں اور آقا علیہ السلام کے سامنے حاضری پیش کرتے ہیں کہ ہو سکتا ہے سرکار دو عالم ویکھ کے سانی کسی نے بلا لیں. تو سیدنا عمر فرماتے میں بھی پہلی صف وچ آئی. فرمایا کہ میں بھی حاضری سامنے کیتا چہرہ مبارک کہ سرکار دو عالم ہو سکتا ہے فرمان عمر تو آ جا. تو آقا علیہ السلام نہیں لگتا کسی نے ڈھونڈ دینا پڑا. تو سارے صحابہ دے وچوں سرکار نے فرمایا کہ علی نظر نہیں پیا آوندا. تو صحابی عرض کرتے ہیں کہ اللہ دے رسول پیچھے نے انہاں دی اکھاں اشوب چشم ہے. اشوب چشم ہوندے نے کہ اکھاں دا جس طرح دی پنجابی چ نے کہ اکھاں آئیاں نے لال سنیاں اکھاں آئیاں کھلدیاں نال پیاں. تو صحابیاں نے وہ تے اللہ دے رسول بالکل پیچھے پہ نماز پڑھدے انہاں دی تے اکھاں اشوب چشم ہے اکھاں کھلدی نہیں پیاں. تو سرکار نے فرمایا کہ اگاں لے آؤ. تو سیدنا علی المرتضیٰ اگاں آندا گیا سرکار دے کول بٹھایا گیا. آقا علیہ السلام نے لوا مبارک لے کے دو اکھاں ڈالیا. سیدنا علی المرتضیٰ فرماندے نے کہ او دن آ گیا اور زندگی دا کئی سال گزر گئے آ دن آ گیا میریاں اکھن اللہ تبارک و تعالیٰ ہمیشہ واسطے صحت یاب فرما. سبحان اللہ. انہاں فرمایا کہ دعا وجہ آقا نے ہاتھ پیچھے بھی نہیں کیتا میریاں اکھیں جکڑ کدی ہوئے ہی اکھن کچھ نہیں. تو سرکار نے جھنڈا دے کے فرمایا کہ علی جا. فرمایا کہ سیدنا علی فرمایا کہ اللہ دے رسول میں کی کراں. آپ نے فرمایا کہ جھنڈا لے کے جا تے پہلے جا کے فرمایا انہاں نے حق دا پیغام دے. انہوں نے کہ اللہ دی ذات ایک ہے اللہ تے ایمان لے آؤ. سرکار تو اللہ دے رسول نے اللہ دی توحید دا بیان دے اللہ تبارک و تعالیٰ دی توحید سامنے بیان کر رسالت بیان کر. اس تو بعد فرمایا کہ انہوں نے کس نے من لو. اگر انہوں نے من لیا تو فرمایا تواڈے دین چوں برا بن گیا. جے فرمایا کہ انہوں نے نہ منیا کہ انہوں نے کہ تسی فرمایا کہ اسی تواڈی حفاظت کران دے تے سن تسی فرمایا کہ اپنی زمین دے وچوں تسی سن فرمایا خراج دیتا کریا کہ خراج ہوندا ہی کہ اگر کوئی علاقہ فتح ہو گیا تو آندے ہن کہ سن تسی انجے رہن دیو اسی اتھوں نکلتے نہیں اسی اپنی کھیتی باڑی انجے کرنی ہے جڑی فصل آوے دی او دے وچوں جتنی تسی آکھو اتنی تہن گل چھڑا کرن دے تے اسی تے سن رہن دیو. تو آپ نے فرمایا کہ اگر انہوں نے کہا کہ اسی تہن خراج دے چھڈاں دے تے فرمایا مون وی نہ کچھ نہ آکھیا. تے جے انہوں نے فرمایا کہ نہ حق نو قبول کیتا نہ انہوں نے فرمایا کہ وہ کوئی دینے لائے تے فرمایا کہ منہ تو لڑی اور فرمایا کہ لڑنے دا طریقہ ہے فرمایا کہ لاشاں دا مسئلہ نہیں کرنا. مسئلہ ہوندا کہ عرب دے لوگ لڑدے ہوئے ہیں جدوں کسی دشمن نوں مار دیان تے انتقام ہی دا لیندے ہن کہ دے نک کن سب کچھ کٹ دیندے ہن پیٹ چاک کر کے اندر لے عذاب ہی کٹ چھڑدے ہن. اس نے لاج دا مسئلہ کر چھڑنا. تو سرکار نے فرمایا زیادتی نہیں کرنی کسی عورت نو قتل نہیں کرنا کسی بچے نو قتل نہیں کرنا جڑا کوئی بندہ اپنی عبادت خانے دے اندر وڑ کے عبادت پیا کردا اون قتل نہیں کرنا بڈھے بندے تے ہاتھ نہیں چکنا تے فرمایا لاشاں دا مسئلہ نہیں کرنا. یہ ساری ہدایتاں دے کے آقا علیہ السلام ٹریا. تو سیدنا علی المرتضیٰ گئے اور آپ دا مرحب دے نال آمنا سامنا آیا جاندا. کہندا ہے کہ
مرحبا ہے کہ میرے نال تے وہ لوگ آمنا سامنا کرتے ہیں جڑے چاہتے ہیں کہ انہوں دی اولاد یتیم ہو جائے، جنہاں دیاں ماواں چاہدیاں نے کہ ساڈے بیٹے دنیا تو چلے جان، مطلب میرے نال کیوں بندے آمنا سامنا کرتے ہیں. 1000 گھوڑ سوار جتنی اس بندے میں طاقت آئی، 1000 گھوڑ سوار لوگوں دے برابر مرحب دی طاقت شمار کی جاتی ہے، اور لوگ وہ سامنے نہ آتے ہوں. اور خیبر دے علاقے وچ تقریباً جڑے 9 قلعے آن مضبوط ترین، انہاں وچ اے دے قلعے سب تو مضبوط شمار کیتا جاتا ہے. تو مرحب دے پیچھے چیلے اور دے شاگرد بھی سارے ہستے آن سیدنا علی المرتضیٰ کہ اے کس طرح ایک عام جا انسان سامنے آ گیا ہے. انہوں نے نہیں پتا کہ عام جا انسان نہیں. صحیح بخاری شریف کے اندر جدوں مرحب نے اپنا تعارف کرا لیا تو سیدنا علی المرتضیٰ نے تم اپنا تعارف کرا. تو سیدنا علی المرتضیٰ نے فرمایا کہ میری والدہ میرا نام اسداللہ رکھیا ہے، اللہ دا شیر. انہوں نے فرمایا کہ جس طرح شیر دی جتھے رہائش ہوتی ہے وہ قریب کوئی ٹر جائے تو کدی فرمایا لوٹ کے سلامت واپس نہیں آؤں. انہوں نے فرمایا کہ علی دا بھی نام نہیں دئی ہے، علی دا ہی فرمایا کہ یہی چیز ہوتی ہے. علی بھی فرمایا کہ اسداللہ ہے، اللہ تبارک و تعالیٰ دا شیر ہے جڑا علی نال آمنا سامنا ہوندا ہے کدی بچیا نہیں. تو ہسن لگ پیا، اس کہا کہ تو میرے نال کی مقابلہ کرنا. تو اس نے کیا سیدنا علی تے وار کیتا. پہلا وار سیدنا علی المرتضیٰ تے اس کیتا تو سیدنا علی المرتضیٰ نے اپنی ڈال دے اتنے وار روک لیا. تو جدوں وار روکیا دوجا وار سیدنا علی المرتضیٰ نے کیتا، آپ نے دی کھوپڑی دے اتنے وار کیتا. اور سیدنا علی المرتضیٰ اللہ تبارک و تعالیٰ دی تلوار نے اللہ دے شیر نے دا وار کیتا، سر دے اتنے تلوار لگی تے توڑ تھلے تک دھڑ تک دو ٹکڑے تو نال ہی مسلمان اللہ تبارک و تعالیٰ فتح دے چکی. تو یہ بھی سیدنا علی المرتضیٰ دی اتنی فضیلت دا بیان ہے. اس تو بعد جدوں غزوہ خندق آئی، سرکار دو عالم نے شدید سردی تے ٹھنڈی ہوا پہ چلے، وشکار خندق کھودی ہے. ایک پاسے مسلمان نے وشکار ڈھیر ساری لمبی چوڑی خندق ہے، دوجے پاسے 30,000 غیر مسلم نے مشرکین آئے نے. تو سرکار نے فرمایا کوئی جائے خندق پار کر کے پہلوان تے ادو کیڑ بیڑ لے کے آوے بندے ہو کتنے نے، کتنی انہوں دی تیاری ہے تے کتنے دن تک وہ رہ سکتے ہیں، انہوں کو کتنا کھانے پینے کا سامان ہے. تو آپ نے فرمایا کوئی جائے خندق ابو بھی طریقے نال پتہ کر کے آوے. تو صحابہ آندے نے کہ ساریاں دا دل کردا ہے فضیلت بڑی جاویے، لیکن فرمایا کہ اتنی شدید سردی کہ ہاتھ اگر چادر تو باہر کرنی ہے سردی نال سن ہو جاتا ہے اور شدید سرد ہواں پہ چلدی ہیں. سیدنا عبداللہ بن عمر فرماتے ہیں کہ میرا دل کیتا میں جاواں. انہاں فرمایا جے جدوں چادر تو ہاتھ باہر کڈیا کہ اٹھ کے بکڑ مار کے آکھاں کہ میں جان لگا. انہاں فرمایا ہاتھ سن ہو گیا اتنی سردی. تو اندر بیٹھ گیا، جگرا نہیں پیا کہ میں جاؤں. تو سیدنا علی المرتضیٰ اٹھ بیٹھے تو عرض کرتے ہیں اللہ کے رسول میں جانا. جدوں گئے خندق دے دروازے تک، جدوں گئے بوئے تک تقریباً 15 فٹ لمبی، کوئی 30-40 فٹ چیڑی، اتنی خندق چنگی لمبی چوڑی. تو دوبارہ آ گیا عرض کرنا اللہ کے رسول شدید سردی بھی لگتی ہے، تو جڑا کرتا پایا وہی پاٹی ہے، اتنے لینے والی چادر ہی کوئی نہیں. بس میرے واسطے انی دعا کرو میرے سردی نہ لگے تو میں دشمن دے وشکار بڑھ کے ساری اطلاع لیا کے دینا. تو سرکار نے فرمایا کیوں رہا. تو سیدنا علی آئے، یہ بھی حدیث مستدرک الحاکم سے اور حسن حدیث ہے. سرکار دولم نے حضرت علی رضی اللہ عنہ اپنے نال لگا کے گھٹیا اور فرمایا کہ جاؤ. سیدنا علی المرتضیٰ گئے، اطلاع لے کے ساری آ گئے. وہ فرماندے نے کہ رب دی ذات دی قسم ہے وہ دن آ گیا اور آ دن آ گیا. سرکار دولم نال جدوں لگایا آئی اس تو بعد انہاں فرمایا کہ آقا علیہ السلام دے معجزے دے توفیل اللہ پاک نے علی اتنے موسم دا اثر کرنا ہی چھوڑ دیتا ہے. فرمایا کہ علی اتنے نہ سردی اثر کرتی ہے نہ گرمی اثر کرتی ہے. تو صحابی فرماندے نے شدید سردی کے موسم کے بھی بعض اوقات سیدنا علی المرتضیٰ نے قمیض بھی لائی ہوندی ہے. تے فرمایا بعض اوقات شدید گرمی دے وچ بھی سیدنا علی المرتضیٰ موٹی چادر دی پکڑ لئی ہوندی ہے، لیکن سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ تے موسم نے اثر کرنا ہی چھوڑ دیتا. یہ سرکار دو اللہ معجزہ اور سیدنا علی المرتضیٰ دی فضیلت آئی. اس طرح سیدنا علی المرتضیٰ دی وہ بھی فضیلت کہ ہجرت دی رات آقا علیہ السلام دے گھر ہی رہندے ہیں. سیدنا علی المرتضیٰ سرکار دوران دی پرورش کی حضرت علی دی آپ دے نال بچپن تو لا کے رہندے ہیں. تو سرکار نے حضرت علی جگا کے فرمایا کہ نہیں، فرمایا کہ دشمن سارے باہر نے 70 لوگ تلواراں لے کے باہر کھلوتے ہیں. مدینے دے سارے موتبار قسم دے اپنے دلوں جڑے بنے لوگ آن. فرمایا کہ موتبار اپنے دلوں بنے تے پہلوان 70 لوگ تلواراں لے کے تے اسلحہ لے کے باہر کھلوتے ہیں. اور آپ نے فرمایا کہ نہیں میرے بستر تے سہ جا تے میری ہجرت کا حکم ہو گیا ہے. میں فرمایا کہ جا رہی ہجرت واسطے. تے فرمایا کہ اے ساریاں امانتاں نے
تے فرمایا کہ اے امانت فلاں بندے دی ہے سویرے دے گاڑا پڑھانی اور فرمایا کہ اے امانت فلاں بندے دی دے گاڑا پڑھانی تسی دیکھو جڑے لوگ سرکار دولم دی جان دے دشمن نے زیادہ تر باہر کھلوتے نے انہاں دیاں امانتاں سرکار دولم دے گھر پئیاں نے آپ دی امانت دار ہونے دا یہ مقام ہے کیونکہ سرکار فرماندے نے کہ جڑے بندہ امانت دار نہیں وہ دے وچ ایمان ہی کوئی نہیں جڑا امانت داری دا خیال نہیں رکھتا امین ہی نہیں وہ خیانت کرتا ہے سرکار نے فرمایا کہ اس بندے وچ ایمان ہی کوئی نہیں پھر فرماندے نے کہ جڑا بندہ وعدہ پورا نہیں کرتا او دا دین ہی کوئی نہیں بے اعتبارے دین والا بندہ ہے تو سرکار نے فرمایا کہ علی تے سویرے لوگاں دی امانتاں لے کے انہاں دے گھر واپس کرنیاں نے تے پھر فرمایا کہ تیری اور میری مدینے میں ملاقات ہوئے تھی سرکار دو عالم رخصت کر کے حضرت علی اپنے بستر دے اتنے سوا کے اپنی چادر دے کے واپس آ گئے اور سورہ یاسین پڑھتے سرکار دو عالم چلے گئے تو سیدنا علی المرتضیٰ سویر ہوئی انتظار پہ کرتے ہیں مشرکین کے سرکار دو عالم نکل دے لیکن سیدنا علی نکلے تو انہوں نے سیدنا علی کو پوچھا سرکار دو عالم چلے گئے تو انہوں نے فرمایا کہ من تے نہیں پتا آقا علیہ السلام نے فرمایا کہ میں کسی منزل تے جا رہی ہوں اللہ پاک کی طرف حکم تو وقت گزرتا رہا اس واقعے تو کئی دہائیاں گزر گئیں کئی سال گزر گئے کوفہ دے اندر سیدنا علی المرتضیٰ خطبہ پہ دیندے خطبے کے دوران سیدنا علی المرتضیٰ نے فرمایا کہ جدوں میری اور سیدہ فاطمہ دی شادی ہوئی سرکار ساڈے گھر آئے اور آپ نے فرمایا کہ راتی تو میں ذکر دسنا کہ رات نو کر کے سیا کرو 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 33 باری اللہ اکبر یہ اسی نماز تو بعد بھی پڑھنے ہیں تے رات نو بھی سونے دا عبرت ہے سرکار نے فرمایا کہ رات نو 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 33 باری اللہ اکبر یہ پڑھ کے سمیا کرو سیدنا علی فرماندے کہ جدوں سرکار نے دسیا ہے ادوں تو لا کے آئندہ دن آ گیا میں ایک رات بھی پڑھنا نہیں بھولیا تو پچھو ایک بندہ کہندا ہے کہ تہاڈی زندگی دے وچ بڑے بڑے مشکلات دے وقت آئے نے تسی کہندے شروع تو لا کے یہ کرے سرکار نے شادی تو بعد بھی فرمایا لیکن پہلے بھی میری یہ روٹین آئی تو جدوں 70 لوگ تلواراں لے کے تہاڈے گھر دے باہر کھلوتے آ تو سرکار دوران دے بستر دے اوپر تسی آؤ تو کیا ادوں بھی یہ تے کوئی ذکر اذکار کیتے جے ادوں بھی کوئی اللہ تعالیٰ نے یاد کر کے کوئی سنتے ہو تو یا کوئی ساری رات کوئی گھڑی بھر کوئی یک لگی ادوں بھی تو سیدنا علی نے فرمایا کہ اللہ دی ذات کی قسم ہے انہوں نے فرمایا کہ آج دے دن تک کئی سال عمر ہو گئی ہے اتنی سکون دی نیندر کدی آئی نہیں علی جدوں ادوں تلواراں دے سائے تھلے سکون دی سبحان اللہ تو انہوں نے پوچھا ہو کیوں انہوں نے کیا کیونکہ بندے نے اپنی زندگی کا اعتبار ہی کوئی نہیں کہ انسان اک بھی جمکی ہے سرکار نے فرمایا کہ انسان سانس لیندا ہے اندر سانس جاندا ہے تے فرشتہ پکڑ کے پوچھتا ہے یا رب العالمین اندر جان دیاں اجازت ہوندی ہے سانس اندر جاندی ہے سانس باہر آن لگتا ہے فرشتہ دوبارہ روک کے پوچھتا ہے یا رب العالمین باہر آن دیواں فرمایا کہ اجازت ہوندی ہے تے تاں سانس باہر آندا ہے گویا کہ ایک باری سا لینے ہاں تے دو باری رب العالمین اجازت دے تا ساڈا ایک سا مکمل ہوتا ہے تو سیدنا علی نے فرمایا کہ کبھی بھی زندگی تے اتنا بھروسہ نہیں ہویا کہ زندگی نہیں انہوں نے فرمایا کہ جدوں ہی رات ہوتی ہے یقین نہیں ہوتا کہ سویر ہونے بھی ہے کہ نہیں لیکن فرمایا کہ اس رات نو سرکار نے فرمایا کہ سویر ہوئے تھی لوگوں دی امانتاں واپس کرنیاں نے تے فرمایا کہ میں مدینے چلا ہجرت کر کے تے ہن اللہ خیر رکھی تیری اور میری ملاقات مدینے ہوئے تھی تو فرمایا میرے دل وچ یقین بیٹھ گیا کہ علی قیامت قائم ہو سکتی ہے علی فوت نہیں ہو سکتا جتنی دیر تک سرکار نال مدینے ملاقات نہیں انہوں نے فرمایا کہ سکھ دی اور سکون دی نیندر مینوں رات آئی گئی جدوں سرکار دے بستر دے اوتے تلواراں دے سائے دے اندر سپائی تو سرکار دو عالم نے سیدنا علی المرتضیٰ دی فضیلت اور مقام اتنا بلند فرمایا اپنی بیٹی آپ نے نکاح دے اندر دیتی اس تو علاوہ سرکار دو عالم نے فرمایا کہ علی دے نال محبت وہی لوگ کرتے ہیں جڑے مومن نے اور بغض وہ لوگ رکھتے ہیں جڑے منافق نے تو اس وجہ تو سیدنا علی المرتضیٰ دی وجہ تو آپ نے فرمایا سرکار نے دو طرح دے لوگ دوزخ سے جان دے سیدنا علی نے فرمایا کہ آقا نے میرے نال وعدہ کیتے ہے یہ والی روایت اہل تشیع دی کتاب نہج البلاغہ دے اندر بھی ہے اور اہل سنت دی کتاب مسند احمد دے اندر بھی ہے اکو جہی روایت سیدنا علی نے لوگوں نے فرمایا کہ میری وجہ تو دو طرح دے لوگوں دوزخ جانا ہے تو آپ کے شاگرداں نے پوچھا کیڑا فرمایا کہ ایک جڑے میری محبت چوں بڑھ جگن لگ گئے سبحان اللہ اور ایک جڑے میری نفرت چوں بڑھ گئے لگ اس وجہ تو سیدنا علی المرتضیٰ دے نال اتنا زیادہ محبت اتنی زیادہ محبت کہ صحابہ کرام تو بھی اتنا اور نعوذ باللہ سرکار دو عالم تے اتنا لے جانا بعض لوگ نعوذ باللہ اس طرح بھی کہتے ہیں کہ جبرائیل علیہ السلام وہی لے کے اونی حضرت علی اللہ لیکن غلطی نال نعوذ باللہ سرکار دو عالم چلے گئے نعوذ باللہ اس طرح دے بھی لوگ گلاں کرتے ہیں
اس وجہ تو یہ سیدنا علی کے فرمان کے مطابق کہ آپ کی محبت اندر بڑا ہی اگر لگ جانا. تو اس وجہ تو سیدنا علی المرتضیٰ خود آپ کی سیرت اسی دیکھیے. سیدنا علی المرتضیٰ خود نرم دل آن, سیدنا علی المرتضیٰ انتہائی عاجز آن. آپ کے بیٹی آپ کو کہتے ہیں تسی اس امت کے سب سے افضل انسان ہو, آپ فرماتے ہیں نہیں میں اس امت کا کام انسان ہوں. عبادت کا عالم آئی سیدنا علی المرتضیٰ رات رات بھر مصلے دے تے گزار دے آن. سرکار دو عالم دی ساری زندگی آقا علیہ السلام آپ کی تربیت کی تھی, آپ دے نال رہے. تو یہ تے سیدنا علی المرتضیٰ دی ولادت با سعادت دا دن آئی. تو اس لیے آپ دے نال تھوڑی ساری میں روشنی ڈالی کہ آپ دے فضیلت اور مناقب اس طرح دیاں. تو دوسری جڑی میں حدیث مبارکہ سنن نسائی چ تلاوت کی ہے, یہ سرکار فرماندے نے کلو بدعۃ ضلالہ و کلو ضلالۃ فی النار, کہ ہر وہ کم جڑا دین وے دین سمجھ کے اپنے دلوں بنا لیا جائے فرمایا تو گمراہی ہوتا ہے, اور کلو ضلالۃ فی النار, اور ایندا ہر کم بندے دوزخ لے کے جائے گا. صحیح بخاری شریف کے اندر آقا نے فرمایا ہے کہ میں حوض کوثر کے اوپر کھلوتا ہوں. تو سرکار نے فرمایا کہ میری امت کا ایک گروہ جنت کے اندر فرمایا کہ میرے ویکھ کے داخل ہو جائے گا. سرکار نے فرمایا کہ چہرے چمک رہے ہوں گے, ہاتھ پیر سارے چمک رہے ہوں گے وضو دی اثار دی وجہ سے. سرکار نے فرمایا کہ میں حوض کوثر تے کھلوتیا تکن دے تے دوڑ کے میری لا جان دے. سرکار نے فرمایا میں بھی خوش ہوں تو میری امتی نے. لیکن اللہ کے بابو نے فرمایا کہ جس ویلے حوض کوثر دے نیڑے پہنچن دے تے پیچھے فرمایا کہ دوزخ دے فرشتے بھی اندر داخل ہو جان دے, اور فرمایا کہ انہوں نے زنجیراں پا کے گھسیٹن لگ پاؤں دے, پیچھے تے کڈن لگ پاؤں دے. تو سرکار نے فرمایا کہ مجھے دکھ لگے دا بھائی انہاں دے چہرے پہ چمکدے ہیں, انہاں دے ہاتھ پیر پہ چمکدے ہیں, تے ہن وی امتی میرے وضو دی ادا پہ سارے چمکدے ہیں. تو سرکار نے فرمایا میں فرشتے نہ کہندے انہاں کیوں پہ گھسیٹ دیو, کیوں انہاں باہر کڈ کے لے جا رہے ہو. تو سرکار نے فرمایا کہ مینوں دسن دے کہ اے تہاڈی امت دے او لوگ نے جنہاں تہاڈے دنیا تو جانے تو بعد دین دی اندر نویاں چیزاں داخل کر لیں, یعنی دین دے وچ اپنی طرفوں دین بنا کے نویاں چیزاں داخل کر لیاں. قرآن اور حدیث تہاڈے فرمان بھی چھڑ دیتے, اللہ دا قرآن بھی چھڑ دیتا, اپنی طرف شیاں داخل کر کے تے انہاں دین بنا لیا. تو سرکار نے فرمایا جدوں میں سنوں گا میرا چہرہ غصے نال سرخ ہو جائے گا, تے میں کہندا سو کن اے میریاں نظراں تو انہاں دور گھسیٹ کے دوزخ دے اندر پھینک دیو. اور آقا نے فرمایا کہ انہاں گھسیٹ کے دوزخ دے اندر پھینک دتا جائے. تو اس تو سنے درس ملیا کہ کوئی بھی اگر کام میں کوئی شریعت کا کام میں جتنی دیر تک ساڈے کو کوئی ثبوت نہیں کہ اللہ تبارک و تعالیٰ نے یہ فرمایا ہے یا سرکار دولوں میں فرمایا ہے, اتنی دیر تک اسی اپنی طرف نہ کریے. اگر کرم دے تو سان ڈرنا چاہیے کہ اسی انہاں لوگوں میں شامل نہ ہو جائیے جڑے خوشی نال جنت جو داخل ہوئے نے, سرکار دولوں دے کول جا رہی ہیں, اگوں پیچھے دوزخ دے بھی پیچھے آ گئے, انہاں گھسیٹ کے دوزخ دے اندر پھینک دیتا ہے. سنن دارمی دے اندر سیدنا عبداللہ بن سلام فرماندے نے کہ سرکار تو نے فرمایا کہ قیامت والے دن میں اللہ کے سامنے شرمندہ نہ کرے. پوچھا گیا کس طرح, آپ نے فرمایا کہ نہ ہوئے میں اللہ پاک کے سامنے کھلوتا ہوں کہ میری امتی جا رہے ہیں, تے فرمایا کہ اللہ پاک فرمان کے تہاڈیاں امتیاں اے جڑے نے انہاں تہاڈے تو بعد دین دے وچ اپنے کول چیزاں واڑ کے دین بنا چھڑیا. تو سرکار نے فرمایا شرمندگی تو میرا اس وقت چہرہ سرخ ہو جائے گا کہ میں انہاں دین مکمل کر کے دیکھ آیا, میرے تو بعد انہاں اپنے کول چیزاں دین چ واڑ کے تے دین نو کی دا کی بنا چھڑیا. تو اس وجہ تو صحیح مسلم جو آقا نے فرمایا کہ میں نے فرشتے دسن دے جے گھسیٹ کے لے جا رہے ہوندے کہ انہاں تو نہیں پتہ تواڈے تو بعد دین دی شکل ہی بدل چھڑی ہے ساری. تو یہ تو سانی درس ملتا ہے کہ کوئی بندہ جیڑی سونی بھی گل کر کے پیش کرے کیا بڑا سونا کام ہے دین دا, جتنی دیر تک کمٹی والے دی مہر تے نہیں لگی ساڈے واسطے اس تے عمل کرنا ضروری نہیں. اگر اسی عمل کرن دے تے ساڈا شمار دے چاہیے لوگوں دے اندر آ جائے. تو اس وجہ تو یہ میں گل کیوں کی ہے, اس تناظر چ کی ہے کہ 22 رجب والے دن اس مہینے کی 22 تاریخ کو کچھ لوگ امام جعفر صادق کے کنڈے دے نام تے کوئی کنڈے پکاندے نے. یہ گل کھول دینی بھی ضروری میں سمجھنا تھا, میں جسے بات بیان کی ہے. حضرت امام جعفر صادق اہل سنت والجماعت دے شروع تو لا کے ہون تک جتنے بھی علماء کرام آئے انہاں دے مطابق حضرت امام جعفر صادق رحمۃ اللہ علیہ دی میرا اس رجب دے مہینے دے اندر نہ انہاں دی ولادت با سعادت ہے تے نہ انہاں دی وفات ہے. آپ دی یکم شوال رمضان دے اندر آپ دی پیدائش ہے اور 15 شوال والے دن آپ دی وفات ہے. تو اس مہینے دے نال انہاں دا تعلق ہی کوئی نہیں, نہ حضرت امام جعفر صادق دی پیدائش تے چاہیے تے نہ اس دی وفات تے چاہیے. تو اس وجہ تو 1906 دے اندر یہ گاڑی گڑی گئی ہے کنیا والی 1906 دے اندر, اور انڈیا دے اندر اس کو بعد انڈیا اور پاکستان دے اندر لوگوں نے اکھاں لوٹ کے پکانی شروع کر دیتا ہے. اور یہ پیچھے گاڑی کی ہے 22 رجب والے دن ایک جلیل القدر صحابی دی وفات ہے جہدے نال
جڑے لوگ صحابہ نال نفرت کرتے ہیں انہاں لوگاں خوشی دے طور تے کام کیتا 22 رجب والے دن سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات ہے تو خوشی تو جڑے لوگ صحابہ نال نفرت کرتے ہیں سیدنا امیر معاویہ نال نفرت کرتے ہیں انہاں لوگاں جدوں سویر ہوئی پتہ لگا کہ سیدنا امیر معاویہ دی وفات ہو گئی ہے خوشی تو انہاں لوگاں نے کام کیتا تو لوگاں نے بعد چو جڑے لوگ اہل سنہ وال جماعت بھی آپ ناک نہیں آ تو انہاں لوگاں بھی سنی سنائی تو دیکھی دیکھی تے وہ کام شروع کر دیتا پتہ نہیں کہ دی بنیاد کی ہے کوئی سرکار دو عالم نے حکم دیتا ہے یا کوئی صحابہ نے حکم دیتا ہے سرکار تے دین مکمل کر کے اس دنیا تو گئے اس وجہ تو سیدنا عمر بن عبدالعزیز فرماندے نے کہ جڑا بندہ شریعت دی پابندی تو علاوہ ہٹ کے اپنی طرف کوئی کام کرتا ہے تے نیکی سمجھ کے کرتا ہے فرمایا کہ ثواب تھوڑا تے اپنے واسطے عذاب چوکھا اکٹھا کر لیتا اس وجہ تو 22 رجب والے دن سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی وفات باثابت آپ دی وفات ہوئی ہے اور آپ دا بڑا بلند مقام اور مرتبہ ہے سیدنا امیر معاویہ دا سرکار دو عالم نے 30 تو زیادہ صحابی رکھی ہیں جڑی وہی ہوندی ہے سرکار دو عالم آ کے لکھاندی ہیں تے صحابہ کرام لکھ چھڑدی ہوندی ہیں انہاں وچ ایک سیدنا امیر معاویہ بھی نے سرکار جس ویلے وہی لکھانی ہوندی ہے حضرت امیر معاویہ نے بلاندی ہیں اور سیدنا امیر معاویہ آقا علیہ السلام جو کچھ لکھواندی ہیں رب دا کلام سرکار دی زبانی ہوندا ہوندا ہے تے سیدنا امیر معاویہ لکھ کے اس نوں مقبول فرما چھڑدے ہیں کاتب وہی نے سرکار دو عالم دی زوجہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے بھائی نے یعنی امت دے پھر ماموں بنے سرکار دو عالم دے گھر آپ دی ہمشیرہ ہوں دے نزد امیر معاویہ دی مقام اور مرتبہ دیکھو تو انہاں دی وفات دے اتے جڑے صحابہ دے دشمنان لوگ نے انہاں لوگاں اس طرح دی چیزاں پکائیاں اور خوشی منائی حلوے بنا کے تو اسی لوگ یہ کھان اٹھ کے اس طرح کرنے ہیں سرکار فرماندے نے کفا بالمر کاذبا ان یحدث بكل ما سمع کہ جھوٹا ہونے واسطے ہی کافی یہ بندہ جو سنے بس آپ بھی عمل کرتا پھر لوگوں نے بھی آخیا جی کرو پیچھے کوئی بنیاد ہی کوئی نہیں تو اس وجہ تو صحابہ اکرام رضوان اللہ مجمعین دے نال محبت کرنا ساڈے دین اور ایمان دا حصہ ہے آج تو 12 صدیاں پہلے جڑی عقیدے دی کتاب لکھی ہے عقیدہ تاویہ وہ 105 عقیدہ اہل سنہ والجماعت دا بیان کیتا گیا ہے وہ دسیا گیا ہے کہ صحابہ اکرام دے نال محبت کرنا اہل سنہ والجماعت دے ایمان دا حصہ ہے اور صحابہ دے نال نفرت کرنا بغض کرنا اہل سنہ والجماعت دے طریقے تو ہٹ کے رافضیاں دا اور دوسرے لوگوں دا طریقہ ہے تو اس وجہ تو صحابہ اکرام رضوان اللہ مجمعین دے نال محبت کرنا ساڈے ایمان دا حصہ ہے کوئی بھی صحابی ہے ساڈے واسطے اللہ پاک نے قرآن چ مہر لائی ہے سورہ توبہ دی آیت نمبر 100 دے اندر رضی اللہ عنہ ورضوان کہ محبوب اعلان کر تیرے جتنے صحابہ نے میں انہاں تو راضی ہو گیا میرے تو راضی ہو گیا اور سرکار نے فرمایا ہے من سبا اصحابی فعلیہ لعنت اللہ والملائکہ والناس اجمعین جیڑا بندہ میرے کسی صحابی نے برا بلاند ہے میرے کسی صحابی نال نفرت کرتا ہے اس نو اچھا نہیں سمجھدا لعنت اللہ او دے تے اللہ دی لعنت ہوے والملائکہ ساریاں فرشتیاں دی لعنت ہوے والناس اجمعین تے روح زمین دی ہر بندے دی تے لعنت ہوے جیڑا صحابہ اکرام دے نال بغض کردا ہے صحابہ اکرام دا عزت اور احترام نہیں کرتا اس وجہ تو تمام صحابہ اکرام دے نال محبت کرنا ساڈے ایمان دا حصہ ہے 22 رجب والے دن سیدنا امیر معاویہ جلیل القدر صحابی جنہاں دے بارے سنن ترمذی دے اندر سرکار دو عالم نے فضائل حضرت امیر معاویہ دے اندر حسن حدیث ارشاد فرمائی ہے سرکار نے ہاتھ چوک کے دعا کی کہ یا اللہ امیر معاویہ ہدایت یافتہ بنا دے اور یا اللہ میری امت نو اے دے ذریعے ہدایت عطا فرما دے تو آپ بھی ہدایت یافتہ نے اور آپ دے ذریعے سرکار نے دعا فرمائی یا اللہ میری امت نو بھی نہ دے ذریعے ہدایت عطا فرما اس وجہ تو ایک جلیل القدر صحابی نے آپ دی بہن حضرت ام حبیبہ سرکار دو عالم دے نکاح دے اندر اس وجہ تو جلیل القدر آپ دا مقام مرتبہ ہے تو 22 رجب والے دن جڑا کنڈے وغیرہ پکائے جاندے نے اے لوگ وہ کرتے ہیں جڑے لوگ اہل سنہ والجماعت دے طریقے تو ہٹے نے اور آپ دی وفات دی خوشی دے اندر لوگ پکاندے نے اس وجہ تو جتنی دیر تک انسان نو کسی کام دا پتہ نہ ہوئے وہ کرتا ہے تو اللہ تبارک و تعالی اس نو گناہ نہیں دیندا سرکار دو عالم صحیح مسلم شریف دے اندر فرماندے نے کہ جدوں کوئی بندہ کام کوئی کرتا ہے یا وہ کوئی مسئلہ پوچھتا ہے تو سرکار نے فرمایا کہ وہ اپنا علم استعمال کر کے گل دس چھڑتا ہے تے بندہ وہ مطابق اس عمل کرتا ہے تو اللہ کے محبوب نے فرمایا کہ اگر وہ بندے دسیا بھی غلط ہے تو جڑا بندہ کرن لگ پیا وہ کرتا بھی غلط ہے پیا تو سرکار نے فرمایا نیت انہاں دی صحیح ہے وہ چاہتے نہیں کہ اللہ دی نافرمانی ہوئے اللہ پاک انہاں نوں گناہ نہیں دیندا بلکہ ایک گناہ ثواب عطا فرما چھڑدا اگر فرمایا کہ وہ بندہ صحیح پہ عمل کرتا ہے دسنا بھی صحیح ہے تے اللہ 2 گنا ثواب عطا فرما
یعنی جتنی دیر تک کسی گل کا پتہ نہ ہو شریعت پوچھتی نہیں. شریعت جتنی دیر تک تسی کوئی عمل کر رہے ہو تو انہیں پتہ نہیں, تسی غلط پہ کر دے تو انہیں 1 گنا ثواب عطا کرے گی. اگر تسی صحیح پہ کر دیو تو انہیں پتہ نہیں تو 2 گنا ثواب عطا کرے گی. اس وجہ تو جتنی دیر تک کسی کام کا پتہ نہ ہو تسی کرو دے 1 گنا ثواب ہون بھی لبے دا. پتہ لگ جانے تو بعد اگر کوئی بندہ شریعت کی مخالفت کرتا ہے تو وہ اللہ تبارک و تعالیٰ پھر زیادہ گناہ ادا دے دیں, وہ پھر شدت عذاب دی زیادہ ہوندی ہے. پھر ایک کام آ جاتا بدعت دے زمرے دے اندر. پہلے جو کچھ ہو رہا ہے 1 گنا ثواب ہو رہا ہے, گل دا پتہ لگنے تو بعد جو کچھ ہوئے دا وہ 70 کبیرہ گناہ میں 6 گناہ ہوتا ہے. دین دے وچ بدعت کرنا, دین دے وچ وہ کام کرنا جڑا نہ اللہ نے فرمایا, نہ وہ محبوب نے فرمایا, نہ خلفائے راشدین نے فرمایا, اپنی طرف کوئی کام کرنا. تو اس وجہ تو اس نے پھر آتے ہیں بدعت ہے. اور سرکار نے الترغیب و ترہیب کی حدیث پاک کے اندر فرمایا کہ اللہ تبارک و تعالی جڑا بندہ بدعت بتی ہے او دے درمیان تے توبہ دے درمیان پردہ لا چھڑدا ہے. جتنی دیر تک وہ بندہ اس بدعت نو چھوڑ نہیں دیندا اس کام نو, اللہ پاک کبھی بھی اس بندے دی توبہ ہی قبول نہیں فرماتا. اس وجہ تو اللہ تبارک و تعالی کے میں دعا کرنا یا رب العالمین صحابہ کرام رضوان المجمعین نے اسوہ دے چلنے توفیق عطا فرما, صحابہ کرام دے نال محبت اور پیار کرنے توفیق عطا فرما, سیدنا علی المرتضیٰ رضی اللہ عنہ دی سیرت اور اسوہ دے عمل کرنے توفیق عطا فرما, اور بدعت تو بچنے توفیق عطا فرما.